او سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ 80 سال دے بزرگ ہیں، بڑھیپا ہے اور 80 سال دا بندہ تو آپ اندازہ کرو کتنا بڑھڑا ہو سی، داڑھی دیوال سفید، سر دیوال سفید، 80 سال دا بڑھڑا حضرت سعید بن مسیب بستر مرگ دے تشریف فرما ہے۔ جس بیماری دے وچ آپ دا انتقال کیا، انتقال تو چند لمحات پہلے ہی بزرگ انہاں دے کول انہاں دے شگرد پہنچن، آکھے نے سونا تساں روندے کیوں پایو، تساں تے بڑی عظیم ہستی ہی پہ، تھوڑا دا ایمان چٹانوں کو وقت کے زیادہ مضبوط ہے، کیوں روندے ہو؟ شیطان دے مکر و فریب تو ڈر کے پہ روندے ہو؟ آپ نے فرمایا نہیں۔ آکے سنا میں روندے کیوں ہو؟ فرمایا روندہ این واسطے پیاں کی تھئی میں عورت دے فتنے چ مبتلا نہ تھی ہوئی۔ 80 سال دا بڑھڑا بستر مرگ تے پیا ہوئے، اجا بھی عورت دے فتنے کو پیا ڈردا ہوئے کہ اج دا پیر عورتاں کو پیر گھٹواوے بیٹھا، عورتاں کو کانڈ بیٹھا، عورتاں دی کانڈ بیٹھا تھپے، ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت بیٹھا کرے، نگہباں بن کے جو اہل چمن کی آبرو لوٹے۔ ڈاکٹر اقبال آگن نگہباں بن کے جو اہل چمن کی آبرو لوٹے، چمن والوں عقیدت چھوڑ دو ایسے نگہباں کی، ایسے نگہباں کی عقیدت چھوڑ دو۔ اللہ اکبر۔ 80 سال دا بڑھڑا جڑا عورت دے فتنے کو اتنا پیا گھبراندے تے اج دا پیر، اج دا فتنے دا دور ہے، لہذا پیر بھی او جا پکڑو جڑا شریعت دا تابعدار ہوئے، صرف وہ دی کرامات تے وہ دی میجورٹی نہ دیکھو، یعنی عوام دی گیدرنگ نہ دیکھو، عوام دی کثرت نہ دیکھو، بلکہ یہ دیکھو شریعت مطہرہ تے عمل کتنا ہے، رسول اللہ دے دین دا تابعدار کتنا ہے، نبی پاک اسلام دے فرامین دا تابعدار کتنا ہے، ایک چیز دیکھو۔